ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਦਾ ਅੱਲਾ ਨੇ ਫਲ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਹ ਫਲ ਖਾਣ ਦੀ ਔਰ ਇਹਨੂੰ ਇਸ ਪੌਦੇ ਨੂੰ ਪਾਣੀ ਦੇਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਇਸ ਖਾਨਦਾਨ ਦੇ ਚਸ਼ਮੋ ਚਰਾਗ ਮੇਰੀ ਮੁਰਾਦ ਉਸਤਾਦੁਲ ਉਲਮਾ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ व तफसीर हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद दाबूद साहब चंद कलिमात दुआया तुहाडे सामने पेश करते हैं। उस तो बाद रबानी साहब का खिताब होएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। ना वक़्त है ना मैं इस बात की ज़रूरत समझना। मैं अमीर मोहतरम शेर रब्बानी हज़रत मौलाना कारी मोहम्मद हनीफ साहिब रब्बानी हफ़िज़हुल्लाह ताला उन्हों का बहुत मशकूर हाँ। उन्होंने बहुत करीबी साथी एक फौत हो गए, जिस वजह तो मुसलसल राबते के नाल उन्होंने जनाजा पढ़ के साढ़े कोल तशरीफ लियानी पई, जिस वजह तो कुछ साढ़े प्रोग्राम की तखीर का सबब बने। फिर भी मैं समझना कि उन्हों की साढ़े नाल बहुत शफकत है। अल्लाह ताला उन्हों की दीनी मुहब्बत साढ़े नाल कबूल फरमान। इन्हां उलमाए कराम दे शबो रोज़ दे सफ़र सऊबतां मुशक्क़तां इन्हां दे आखिरत दी कामयाबी दी मनाज़िल दा सबब बना। तो खुसूसन मेरे वो नौजवान हीरे जिन्हां ने अपने खून पसीने की कमाई माली या खाने की मद के अंदर चावल वगैरह पेश करके इस प्रोग्राम को कामयाब करने वास्ते तामन फरमाया। दुआ है कि अल्लाह ताला उन्होंने सारिਆਂ ਦੇ मालो जान के अंदर बरकत फरमान। हर किस्म की परेशानी तो आफत तो अजमैश तो अल्लाह महफूज फरमान। तो हुण मैं आखिर के अंदर तमाम अहबाबे गिरामी नूं मुबारकबाद पेश करना। इन्हां मुश्किल हालात के बावजूद अल्लाह ने साडा प्रोग्राम बहुत कामयाब किया है, शानदार किया है। अल्लाह ताला साढ़े सारिਆਂ वास्ते इनू बायस बरकत बनान, दुनिया आखिरत की कामयाबी कामरानी का बायस बनान। और हुण मैं बिला ताखीर दावत देना शेर रब्बानी हक़ो सदाकत की निशानी हज़रत मौलाना कारी मोहम्मद हनीफ साहिब रब्बानी अमीर मरकज़ी जमीयत अहले हदीस जिला गुजरांवाला तशरीफ लियाउन। अपने मखसूस अंदाज के अंदर तुहाडे नाल हम कलाम होन। खिताब इंशाअल्लाह शानदार फरमान। और छोटी जी बात के जिस इदारे का मैं भी इब्तदाई तालिब इल्म हाँ, अल्हम्दुलिल्लाह अज भी अपनी मंजिल की तरफ रवां दवां है। शोबा तहफीजुल कुरान है, तर्जमा क्लास है, जामिअतुल बनात दीयां क्लासां ने। तो साढ़े सारिਆਂ ਦਾ हक बनता है कि असी जिस तरह माली तौर पर तामन करने हैं, कोशिश करने हैं, इस तरह अफराद की जिहड़ी कमी है उन्होंने पूरा करने वास्ते अपने बच्चों नूं अपनी बच्चियां नूं इन्हां जामियात के अंदर दाखिल कराइए। अल्लाह तौफीक अता फरमान। हुण खुसूसी किताब आलम बाअमल शेर रब्बानी हज़रत मौलाना कारी मोहम्मद हनीफ साहब रब्बानी इंशाअल्लाह फरमाते हैं। नाराए तकबीर मसलक अहले हदीस मौलाना कारी मोहम्मद हनीफ रब्बानी साहेब। अस्सलामु अलैकुम। अल्हम्दुलिल्लाहि वहदा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा तुहिब्बु व तर्दा। रब्बि औज़ु बिका मिन
وهمزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ تسی علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ انسان نو اللہ نے تمام مخلوقات چوں افضل، اشرف، اعلیٰ اور بہتر بنایا، یعنی اشرف المخلوقات دا انسان نو منصب اللہ نے عطا فرمایا۔ چونکہ انسان تمام مخلوقات وچوں افضل اور اعلی ہے، ایدی تعلیم و تربیت واسطے اللہ نے جس جماعت دا انتخاب فرمایا او جماعت ساری اولاد آدم چو افضل تے اعلی، یعنی انبیاء علیہم السلام، اور پھر سارے انبیاء چو آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی اور نبی علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے امت واسطے باپ، روحانی باپ بھی بنایا، اور نبی پاک اپنی امت واسطے معلم بھی بن کے تشریف لے آئے نے۔ یہ بات تو ضروری ہے اور ظاہر ہے کہ ہر باپ دی ایک کوشش ہوندی ہے کہ میرا بیٹا معاشرے دا اچھا اور بہترین فرد بن جائے، اور میں سمجھنا کہ شاید دنیا دے اندر صرف باپ ایک ایسی ہستی ہے اور شخصیت ہے کہ جیڑا یہ چاہتا ہے کہ میرا بیٹا میرے نالوں بھی اگے بڑھ جائے۔ پرا آپس دے اندر جنہوں آندے نے شریک ہوندے نے، اور فی معاشرہ پرانو 4 ٹکے رب ود دے دے تے پرانو ہی وارا نہیں کھاندا۔ ایک پرانو رب عزت عظمت عطا فرما دے، سکے پراواں نو وارا نہیں کھاندا۔ دنیا دے اندر
میں آنا صرف باپ دی ایسی ہستی ہے کہ جیڑا آپ الفوں بے نہ پڑھیا ہوئے او دی بھی کوشش ہوندی ہے میرا پتر شیخ الحدیث بن جائے. باپ دی یہ کوشش ہوندی جس شعبے نال باپ متعلق ہے عالم دین ہے وہ چاہے گا میرا بیٹا میرے نالوں بھی زیادہ کامیاب استاد بنے، کامیاب خطیب بنے، یا باپ کسی اور شعبے نال منسلک ہے وہ چاہے گا میرا بیٹا میرے نالوں بھی چار ہاتھ اگے ودے، معاشرے اندر او دی عزت ہوئے، وقار ہوئے. میرے بھائیو آؤ ذرا غور فرمائیے. لیکن یہ ساریاں چیزاں اپنی اپنی جگہ اہمیت دیاں حامل نے. سب تو بڑھ کے ایک بندہ اپنے بیٹے نو ڈاکٹر بناندا ہے، ماسٹر بناندا ہے، انجینئر بناندا ہے، یہ سارے فن نے علم صرف اللہ دے قرآن دا نام ہے تے مصطفیٰ دی سنت دا نام ہے. آؤ ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، فرمایا کل حل یستوی الذین یعلمون. ہولی ہولی بول دیو، بھوک جاپدا ہے واہ واہ لگ پئی ہے، ہاں جاپدا ہے بھوک واہ واہ لگ. کتھے ویسے بڑی تہاڈی ہمت ہے، کتھے شام دے بیٹھے ہو. حافظ محمد داود رڈیالوی حافظہ اللہ، اللہ انہوں صحت نال لمبی زندگی عطا فرمائے. اور میں سمجھنا بڑے خوش نصیب نے کہ حضرت حکیم رشید احمد اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے. اور مولانا عبد الرحمان صاحب ان جیسے لوگاں دی جانشینی اور اونا دی جگہ تے کام کرن دا اللہ موقع عطا فرمائے. دوست اعتماد اور محبت فرمان میں سمجھنا بڑی خوش بختی اور خوش نصیبی ہے. اللہ بزرگاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرمائے اور انہاں نو صحیح معنی اچ اونا دا جانشین بنن دی توفیق عطا فرمائے. آندے نے ایک بزرگ نا کھجور دا درخت لگا رہے سن، کولوں کوئی حاکم وقت گزریا، انہیں آکھیا بزرگو کی کرن رہے ہو؟ کہا لگے دسدا نہیں ہو درخت لان رہا. انہیں ہے تو انہوں یہ پتہ ہے کہ کھجور دا درخت کنے سال بعد جا کے پھل دیندا ہے؟ پتہ جے؟ کہا لگا بالکل پتہ ہے. تے کہنے لگا قبر چ تہاڈیاں لتاں نے، عمر ویکھو اپنی، تے جدوں تہانوں پتہ ہے میں یہ پھل کھا ہی نہیں سکنا تے لان دا فائدہ. بابے ہوری بڑے سیانے سن فرمان لگے مینوں اے دس اے جنہ دے بوٹیاں دے پھل اسی کھان ڈے ہاں اے اساں ہی لائے نے؟ کہنے لگا نہیں یہ تے ساڈے بزرگاں نے لائے نے. فرمان لگے او کملیا ساڈے وڈیاں نے بوٹے لائے نے تے پھل اسی کھان ڈے ہاں، اسی لاواں گے تے پھل ساڈیاں آن والیاں نسلاں کھان گیاں. سبحان اللہ. بندہ وہ بھی سیانا سی، کہنے لگا بھی بزرگ بڑے دنا آدمی نے، بڑے سیانے نے، انہوں نے کوئی انعام شنام دیو بھائی. انعام دیتا تے بزرگ آندے نے لوکاں دے بوٹے تے کئی سال بعد جا کے پھل دیندے نے، میرے نے تے جمدے ہی پھل دینا شروع کر دیتا، جمدے ہی پھل دینا شروع کر دیتا. وہ کہنے لگا بڑے دنا نے بابے اور بھی بڑے سیانے، انہوں نے ہور انعام دیو، ہور انعام دیتا. ہس کے آندا ہے لوکاں دے بوٹے سال چ ایک پھل دیندے نے، میرے نے جمدے ہی دو پھل دے دیا. کہنے لگا وہ بابا ضرورت تو بہتا سیانا جے انہوں کوئی انعام شنام دیو تے نکلن دی کرو نہیں تے انہیں تہاڈی گتھلی ویلی کر چھڈنی. ساڈے وڈیاں نے الحمدللہ محنتاں کیتیاں، کوششاں کیتیاں. رڈیالے دے اندر حضرت حکیم صاحب رحمت اللہ علیہ نے کتنی محنت کیتی. افراد جڑے بزرگ احباب نے جاندے نے، اور آج اللہ دے خاص فضل و رحمت دے نال اتنا عظیم الشان توحید و سنت دا مرکز ہے. اللہ انہوں رہندی دنیا تک آباد فرمائے اور اے دے بانیان جو مالک دے حضور پہنچ چکے نے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا چھڑے. میرے بھائیو، میرے برادر، توجہ فرمانا.
اللہ ذوالجلال فرماندے نے قل حل یستوی الذین یعلمون۔ اچھا اے ہن جنی اچھی تو سبحان اللہ آکھنی ہے نا اونی چھیتی تہاڈی جان چھڑنی۔ اے ہن تہاڈے تے گل ہے کہ کنی چھیتی جان چھڑانا چاہندے ہو۔ اے دی ایکو ذرا بند کرو جی، ایکو بچے دی ایکو بیس بند کر سادہ چلا۔ اللہ ذوالجلال فرماندے نے قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب۔ اللہ دے قرآن دا دوسرا مقام بڑا پیارا سمجھان دا انداز، بڑا پیارا طریقہ۔ قرآن دا دوسرا مقام سماعت فرما لو۔ اللہ فرماندے نے وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور۔ ترجمہ کیے سن لو ذرا۔ اللہ فرماندے نے ایڈا پیارا تے سادہ سمجھان دا انداز، اور میں کہا کرنا اے دے واسطے ضروری نہیں کہ او جامعہ محمدیہ دا فارغ التحصیل ہوئے تے تاں انہوں سمجھ آئے گی پتہ لگدا ہے۔ اے دے واسطے ضروری نہیں او جناب فیصل آباد جامعہ سلفیہ دا فارغ التحصیل ہوئے، اے دے واسطے ضروری نہیں کوٹ پوانی داستے مدرسے دا فارغ التحصیل ہوئے، اے دے واسطے ضروری نہیں او جناب عربی فاضل ہوئے تے تاں انہوں سمجھ آئے گی۔ کوئی ضروری نہیں انہیں عربی ادب پڑھے آتے تاں سمجھ آئے گی، اردو ادب پڑھے آتے تاں سمجھ آئے گی۔ اور میرے بھائی ایڈا سادہ اللہ دے قرآن دا انداز، گیا گزرے تو گیا گزریا بندہ بھی سمجھ دے پیا۔ اللہ ذوالجلال فرماندے نے وما یستوی الاعمی والبصیر، ویکھن والا تے نہ ویکھن والا دوویں برابر، دوویں برابر۔ رڈیالے چ جاودا برابر ہی نے، دوویں برابر ہے۔ وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور، روشنی تے اندھیرا اے بھی دوویں برابر نہیں۔ ولا الظل ولا الحرور، دھوپ تے چھاں اے بھی دوویں برابر نہیں۔ وما یستوی الاحیاء ولا الاموات، اور سونےو زندہ تے مردہ دوویں برابر نہیں۔ قربان جاواں ایڈا عام فہم انداز تے سادہ انداز ہے۔ سونےو جویں سردی تے گرمی برابر نہیں، جویں امیری تے فقیری برابر نہیں، جویں صحت تے بیماری برابر نہیں، جویں دھوپ تے چھاں برابر نہیں، اور سونے ہو جویں دن تے رات برابر نہیں، جویں اندھیرا تے روشنی برابر نہیں، جویں زندہ تے مردہ برابر نہیں، ایویں عالم تے جاہل بھی برابر۔ بولو اے بھی دوویں برابر ہے، اے بھی دوویں برابر نہیں۔ اے نقطہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا۔ میں تھوڑا جا توانوں اگے لے چلا۔ علم بھی صرف اللہ دے قرآن دا فائدہ مندے۔ ہاں دنیا دے اندر دنیا دا علم پڑھنے والے اچھی ملازمت، اچھا دفتر، اچھی کرسی، اچھی تنخواہ دنیا دے اندر مل سکتی ہے، قبر وچ کام آنا ہے تے قرآن نہیں کام آنا۔
حشر وچ کام آنا ہے تے قرآن تے نبی دی سنت آپ دے فرمان نے کام آنا ہے. اور تسی قرآن دی برکت دا اندازہ فرماؤ, اندازہ کرو. ڈاکٹر صاحب دی تنخواہ 1.5 تو 2 لاکھ روپیہ, بڑی تنخواہ ہے. ماسٹر صاحب دی کوئی 1,00,000-1.25 تنخواہ ہے. انجینئر صاحب دی اس تو بھی شاید زیادہ ہے. تے آئے دن تسی ویندے نہیں ڈاکٹراں نے ہڑتال کیتی ہے, اسی مریض نہیں جے چیک کرنے, ساڑیاں تنخواہاں وداؤ. کدی مولویاں بھی ہڑتال کیتی؟ او بولو. کدی مولویاں بھی ہڑتال کیتی؟ اساں نہیں جے جمعہ پڑھانا, سارا ضلع گجرانوالا کٹھا ہو جائے, مولوی جمع ہو جان, خبردار یا ساڑیاں تنخواہاں وداؤ تے یا پھر اساں نہیں جے نمازاں پڑھانیاں, اساں نہیں جے جمعے پڑھانے. تنخواہ کنی؟ اور تسی مولوی دنیا دا مظلوم ترین مولوی, مظلوم ترین. بارشاں وسدیاں نے ماشاءاللہ, ہن تے الحمدللہ اللہ کرے موسم صاف رہا, بارش برس دی ہے. تسی رضائیاں چ وڑے ہو, اذان مولوی نے آکھنی بھاویں بھیجدا جائے بھاویں انہوں نمونیا ہو جائے, اذان مولوی نے آکھنی. جماعت مولوی نے کرانی, تسی مسیتے وڑو نہ وڑو مولوی دی ذمہ داری ہے, انہیں جماعت کرانی ہے, اذان کہنی ہے. جمعہ پڑھن کو آئے نہ آئے مولوی صاحب نے جمعہ پڑھانا ہی پڑھانا ہے. تنخواہ کنی ہے؟ 20,000. تنخواہ کنی ہے؟ ہاں نہیں 20,000. آندھے نے چوکی دس دیتی ہے. تنخواہ ہے 20,000, 15,000, چلو 15 تے آ جاؤ. ادھر تنخواہ ہے 1.5 لاکھ, ہڑتالاں ہو رہی نے. ادھر تنخواہ 20,000 تے 20 لے کے ہی خوش ہو رہا ہے تے اپنے بچیاں دا پیٹ پال لیا. مولوی صاحب دا کمال نہیں ہے, رب دے قرآن دا کمال ہے. قرآن اندر اللہ نے اے وقار رکھے ہے. قرآن پڑھن والا غیرت مند بھی ہوندا, قرآن پڑھن والا میں قربان جاواں با ضمیر بھی ہوندا. قرآن پڑھن والے نو اللہ نے حوصلہ عطا فرمایا, اور تیرے تھوڑے چ میں انی برکت پا دیاں گا تینوں کسی ال ویکھن دی لوڑ ہی نہیں رہے گی. تے تسی اے نہ سمجھ لیا جے ویکھن وال دی لوڑ نہیں تے ہن پھر اگلی بھی رکھ لئیے. خدمت کریا کرو, علماء دی خدمت کریا کرو, اللہ توفیق عطا فرما دے. قرآن اور نبی پاک علیہ السلام ہر خطبے دے اندر آپ خطبہ ارشاد فرماندے نا, تے نبی علیہ السلام دی ذات گرامی ارشاد. اور اسے واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. تواڈے چوں بہترین بندہ اوے جیڑا قرآن پڑھ دے تے قرآن پڑھاندا ہے. یعنی خیر, نبی علیہ السلام نے فرمایا خیرکم, تواڈے چوں بہترین بندہ اوے ہے یہ قرآن پڑھنے والا بھی خیر. ایک اور خیر دا میرے نبی نے تذکرہ فرمایا. آقا جدوں خطبہ ارشاد فرماندے پڑھیا کر دے اما بعد, ہر خطبے چ نبی پاک پڑھ دے اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ. بہترین کلام میرے اللہ دا کمال ہے. وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم. بہتر کلام اللہ دا کلام ہے تے بہتر رستہ آمنہ دے لال دا رستہ ہے. میں قربان جاواں, استاداں دا بھی تے فرق ہوندا ہے نا. ہاں میرا ایمان تے میرا عقیدہ, اس استاد جیسا کائنات اندر استاد کوئی نہیں, اور نہ شاگرداں جیسا دنیا اندر شاگرد کوئی نہیں. اور ہر استاد دے سمجھان دا انداز اپنا, طریقہ کار اپنا ہوندا ہے. نبی پاک علیہ السلام دا سمجھان دا انداز ہی بڑا. ایک تے ہے نا کہ استاد اپنی مسند تے بیٹھے نے, شاگرد
اگے کتاب لے کے بیٹھا ہے، قرآن لے کے بیٹھا ہے، صحیح البخاری لے کے بیٹھا ہے، ترمذی مسلم لے کے بیٹھا ہے، ایک باقاعدہ سبقن قرآن پڑھنا پڑھانا، حدیث پڑھنا پڑھانا، ایک کہ استاد اپنے انداز نہ سمجھائے۔ نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے صحابہ بیٹھے نے تے حضور علیہ السلام نے انج سیدھی ایک لکیر بنائی، پھر وہ دے کوئی سجے کوئی وہ دے کھبے لکیراں بنا کے نا نبی علیہ السلام نے ہن صحابہ نو مخاطب یعنی شاگرداں نو مخاطب فرمایا۔ آپ فرماندے نے دسو ہاں کیے، سبحان اللہ، دسو ہاں کیے، تے صحابہ بھی تے آخر نبی دے شاگرد نے، اس کھڑے ہی نہیں پہ، اس پاسے ہی نہیں آئے، حضور تسی اے فرمانا چاہندے ہو، اے سمجھانا چاہندے ہو، اس پاسے ہی نہیں آئے۔ آپ فرماندے نے کیے تے عرض کر دے نے اللہ و رسولہ عالم، سونےو سانو نہیں جے پتا، یا تسی جانو یا تواڈا رب جانے، سانو تے ادوں پتا لگدا ہے جدوں تساں ارشاد فرمانا۔ اور میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے شاگرداں نو گل تے مسئلہ سمجھان لگے نے۔ آپ فرماندے نے اے جڑیاں سجے لکیراں نے، اے کھبے لکیراں نے، اے ساریاں شیطان دیاں راواں نے، شیطان دیاں پگ ڈنڈیاں نے، شیطان دیاں سڑکاں تے او دیاں چالاں نے، اور اے جڑی سیدھی لکیر ہے اے کی ہے؟ وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ۔ اے سدھی راہ کیڑی ہے؟ سیدھا رستہ سڑک محمدی۔ دعا کرو اللہ اسے راہ سانو چلائے، آمین تے کہہ دیو۔ اللہ اسے رستے تے ساڈی موت آ جائے، زندہ رکھے تے اے دے تے سانو زندہ رکھے۔ اے سیدھا رستہ سڑک محمدی، میں کی صفت سناواں، آ جاؤ رل جاؤ قرآن حدیثیں، آ جاؤ رل جاؤ قرآن حدیثیں، تے رحمت ٹھنڈیاں چھاواں، جو کر دینے عمل قرآن حدیثیں، اور دوئی جہانی تارے، جو کرن خلاف قرآن حدیثوں، پھر بخت و نہ دے مارے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ان خیر الحدیث کتاب اللہ، قرآن بھی خیر ہے، بولو حدیث بھی خیر ہے۔ ایک اور خیر دی گالی یاد کر لو، نبی علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرماندے نے خیرکم خیرکم لأہلہ وَأَنَا خیرکم لأہلی۔ میرے آقا فرماندے نے تواڈے سارے چو بہترین ہووے جیڑا اپنی بیوی واسطے بہتر ہے، جیڑا اپنی جنہ دیاں کوئی نہیں وہ بول دے نے، دوجے نہیں بول دے، بہتر ہووے جیڑا اپنے گھر والیاں واسطے اپنی بیوی واسطے بہتر ہے۔ میں قربان جاواں، تربیت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمائی ہے، خامن تے بیوی ایک گاڑی دے دو پہیے نے۔ سیانے میاں بیوی وہ ہوندے نے، کسے لے میاں صاحب نو گسا چڑھے ہے تے وزیر اعظم چپ کر رہی ہے بھی چلو کوئی نہیں، اج اینو چڑھیے تے گزارا کرو۔ تے جے کسے لے وزیر اعظم نو گسا چڑھ جائے، آخر وہ بھی انسان ہے، تے پھر تہانوں چپ کر رہنا چاہیے،
کوئی نہیں خیر. تے جے دوویں اکو جہ بابا بھی گرم تے بابے دیاں گولیاں بھی گرم, دوویں جی اکو جہ ہون تے پھر تے گھر چ ہر ویلے کل کل ہی پئی رہنی ہے نا. اے سارے دن دا تھکیا ٹوٹیا دکان تو آیا, بازار چو آیا, منڈیوں آیا, اور جناب اے اپنے گھر آیا, دفتر چو آیا, فیکٹریوں آیا, کارخانےوں آیا, اتنے اگے ہی سارے دن دا تھکیا ٹوٹیا. گھر آیا اے کرم والی, او دے نال بھی بہتی اکی تھکی پئی سی. انہیں بوا کھڑکایا, دروازہ کھولیا, ہاں جی السلام علیکم, کو کھان پین نو؟ انہیں آہو تیرا کلیجہ پکا ہی. ایمان نہ دسو جان کے جتیاں کھانا نہیں گل ہے. انہیں کچھ پکا ہے, آہو تیرا کلیجہ پکا ہی. وہ اگے ہی کرمالی گرم بیٹھی سی, انہیں بھی آ ویکھیا نہ تا او ایک چھڈی او جا پئی تے اٹھ کے آندی ہن مار ہاں. انہیں ایک ہور لا دی تھی, اٹھ کے آندی ہن مارو. بندہ پوچھے ہن کیڑا تو تلوار پھڑی ہے؟ کملیے چپ کر رہو. عقل مند سیانے دانا میاں بیوی کدی گھر دے اندر جھگڑا انج نہیں کرنگے. اور ایک گل ذہن رکھو, جیڑے والدین اولاد دے سامنے بچیاں دے سامنے آپس دے اندر جھگڑ دے نے, آپس دے اندر الجھ دے نے, خامد بیوی دی بیوی خامد دی عزت دا خیال نہیں کر دی, انہاں والدین دیاں اولاداں گستاخ تے نافرمان ہو جاندی. پہلے اپنے سیانے آندے نے عزت اپنی آپ بناؤ اولاد دی نظر اندر, اور اولاد نو بھی عقل تے فہم ملے گی تے قرآن پڑھائیں ہی ملے گی. قرآن پڑھایا کرو, نبی پاک دی سنت حدیث پڑھایا کرو. اور میں قربان جاواں, ایڈا عظیم جوڑا حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ, نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ ساڈی اما جان, کتھوں اندازہ کر دے خاوند بیوی ایک دوسرے دیاں طبیعتاں دا, وی اج تینوں ذرا غصہ چڑھے ہے, کتھوں اندازہ کر دے. گال کڈنا ضروری ہے پھر ہی پتہ لگے بھی انہوں غصہ چڑھے ہے. بھانڈے بھننا ضروری ہے پھر ہی گھر چ پتہ لگے بھی بیبے انہوں غصہ چڑھے ہے. کوئی ضروری ہے بوئے پن سٹنا تے پھر ہی پتہ لگے مولانا صاحب نو تے چوری صاحب نو غصہ چڑھے ہے. ضروری نہیں. ویکھ گھر مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم, نبی علیہ السلام تشریف فرمانے تے آپ فرماندے نے عائشہ جدوں تم میرے نال غصے ہونی ہے مینوں ادوں بھی پتہ لگ جاندا. سبحان, جدوں تم میرے نال ناراض ہونی ہے مینوں ادوں بھی پتہ لگ جاندا. عائشہ جدوں تم میرے نال خوش ہونی ہے راضی ہونی ہے ادوں بھی مینوں پتہ لگ جاندا. اللہ دے پیارے نبی جی کیویں اندازہ کر دے ہو, کیویں پتہ کر دے ہو. تے کائنات دے امام علیہ السلام فرماندے نے عائشہ جدوں تم میرے نال غصے ہونی ہے ادوں آنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے. کتنا میرے مصطفیٰ علیہ السلام نے پیارا انداز اختیار فرمایا, نہ رولا نہ گال نہ مندہ نہ جھگڑا نہ اختلاف. آپ فرماندے نے عائشہ جدوں تو میرے نال غصے ہونی ہے نا مینوں اندازہ ہو جاندا ادوں تو قسم چکے تے آنی ہے مینوں رب ابراہیم دی قسم ہے. تے جدوں میرے نال خوش ہونی ہے راضی ہونی ہے ادوں قسم چکے تے آنی ہے مینوں رب محمد دی قسم ہے. سبحان اللہ سبحان اللہ. ادوں رب محمد دی قسم اٹھانی ہے, غصے چ ہوویں تے رب ابراہیم دی قسم اٹھانی ہے. قسم تے ایکو ہی رب دی ہے نا, پر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے گھر دا ماحول کتنا نارمل رکھیا. کئیاں نو اے ہوندا وی روب ہونا چاہیے جی, گھر بندے دا پورا ٹور ہونا چاہیے. اے وے کہ گھر وڑدا جائے تے آدم بو آدم بو آدم بو, بال پیٹیاں تھلے وڑ جان, بی بی بوئے اولے لک جا. حضرت صاحب تشریف لے, اے کیڑی عقل مندی ہے؟ نبی پاک نالوں با روب کوئی شخصیت دنیا چ ہو سکتی ہے؟
اور میرے نبی دا گھر، نبی دا گھرانا مثالی گھرانا تے انداز کی ہے. نبی علیہ السلام حضرت عائشہ نو فرماندے نے عائشہ میرے نال دوڑ لانی ہے. سبحان اللہ، لا لینی ہے. دوڑ لائی، ماں جی عائشہ اگے لنگ گئی. کچھ وقت گزریا، ماں جی فرماندیاں نے جسم بھی ہولا سی، عمر بھی ذرا تھوڑی سی، اور ویسے بھی عمر تے ماں جی دی بالکل تھوڑی سی نا. نبی علیہ السلام دے نکاح جدوں تشریف لے آئیاں نے، بلکہ جدوں آپ تے تہمت لگی نا، صفوان بن معطل رضی اللہ تعالیٰ پیچھے رہ گیا، تے جنہ صحابہ نے آپ دا ہودج اٹھا کے سواری تے رکھیا، کسے سوال کیتا ماں جی انہوں نے پتہ نہ لگا بھی تسی وچ ہے بھی ہو کہ نہیں؟ تے ماں جی فرماندیاں نے پتہ کنج لگدا، ایک تے میری عمر تھوڑی سی، ایک میرا وجود ہلکا سی، تے وجود بندا کیویں؟ مہینہ مہینہ تے ساڈے چولہے وچ اگ ہی نہیں سی بلدی. جسم کی بندا؟ فرماندیاں نے جسم ہولا سی. میں مصطفیٰ علیہ السلام نہ دوڑ لگائی، اگے لنگی. کچھ وقت گزریا، نبی علیہ السلام ایک دن پھر فرماندے نے ایسا میرے نہ دوڑ لانی ہے، تے میں اگے دی لی سا بھی ٹھیک ہے لا لینی، اگے بھی اگے لنگ گئی سا. جی حضور لا لینی ہے. اج دوڑ لائی تے اج مصطفیٰ اگے لنگ گیا. سبحان اللہ. اج دوڑ لائے، اج مصطفیٰ اگے گزر گیا. تے میرے آقا علیہ السلام نے تبسم فرمایا. اور پتہ دے میری سرکار دا انداز ہی بڑا پیارا. حضور علیہ السلام نہ کہہ کے لگان دے، بس پیارے پیغمبر علیہ السلام تبسم فرمان دے، اور بڑا پیارا انداز سے میں صدقے نورانی دند نے، میں صدقے نورانی دند نے، جویں موتی ڈبی وچ بند نے. میں صدقے نورانی دند نے، جویں موتی ڈبی وچ بند نے. کھڑ کھڑنا کہہ کے لام دے، کھڑ کھڑنا کہہ کے لام دے، بس ذرا کوئی مسکرام دے. کھڑ کھڑنا کہہ کے لام دے، بس ذرا کوئی مسکرام دے. جے چہرے تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا. جے چہرے تبسم آ گیا، ویڑے نو چانن لا گیا. آج میرے پاک پیغمبر علیہ السلام اگے گزر گیا، تے آمینہ دے لال علیہ السلام نے تبسم فرمایا. آپ فرما دینے لیشا پچھلا حساب برابر ہو گئی. سبحان اللہ. پچھلا حساب برابر ہو، ادو تو اگے گزر گئی لنگ گئی سے، اج میں اگے لنگ گیا، حساب برابر ہو گیا. یعنی پیغمبر علیہ السلام نے ہر قدم تے امت دی رہنمائی دا فریضہ سر انجام دیتا. اور یہ ساریاں چیزاں اج بھی سانو ملن گیاں، نہ سائنس چو ملن گیاں، نہ بیالوجی چو ملن گیاں، اج بھی یہ چیزاں ملن گیاں تے قرآن چو ملن گیاں. نبی پاک دی سنت تے آپ دے فرمان تے آپ دی مبارک احادیث تو مل گیا. اس واسطے اپنیاں اولاداں نو خود پہلے دین دی طرف راغب ہوئیے. اے نہیں ہو سکتا الا ماشاءاللہ رب ہدایت دے دے، سمجھ دے دے، او دے اگے مشکل کوئی نہیں. ورنہ انج نہیں ہوندا کہ سویرے سویرے سردیاں دیاں راتیں منڈے نو اٹھایا پیو نے، جا مسیتے نماز پڑھ کے آ. منڈا مسیتے ٹول گیا، آپ رضائی چ منہ دیتا، پھر سو گیا. اگلے دن پھر اٹھایا منڈا مسیتے تے آپ پھر رضائی چ. وہ ایک دن جائے گا، دو دن جائے گا، خیر آکھے گا بھی تینوں بہتا نمونیا ہوندا ہے، آپ بسرے وڑ رہے ہیں، سانو مسیتے جا سٹنا ہے. اولاد نو نمازی بنانا چاہنا ہے، خدا دا واسطہ جے پہلے آپ نمازی بنو. اولاد نو دیندار بنانا چاہندے ہو، پہلے آپ دیندار بنو، پھر اولاد دا انشاءاللہ
قرآن وال آؤن گیاں، حدیث وال آؤن گیاں، سنت وال آؤن گیاں، اور انشاءاللہ پھر ایک ہوئی اولاداں کل ساڈے تواڈے واسطے صدقہ جاریاں بن جان گیاں۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے نو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ میں تواڈا بہتا امتحان نہیں لینا چاہتا، بڑی دیر ہو گئی ہے، چول ٹھنڈے ہونے نے، تے انشاءاللہ پھر لمبی گفتگو ہوئے گی۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت۔ حضرت حافظ صاحب ویسے میں تو چاہتا سا تسی دعا فرما دے، فرما رہے ہیں کہ بیماراں واسطے اور خصوصاً ساڈے بزرگ مولانا عبد الرحمان صاحب، حکیم رشید احمد صاحب اور دیگر مرحومین، اللہ سب دیاں قبرانو منور فرمائے، بیمارانو شفاواں عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڈے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ اے میرے شاہا، ساڈے چو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے، انہاں دی مغفرت فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما۔ اللہ اپنے اس گھر نو، اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انو آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما، کتاب و سنت دا بول بالا فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ جو اولاد دی نعمت تو محروم نے، نیک صالح اولاداں عطا فرما۔ مولا جنہ پینا کل ویر کوئی نہیں، نیک ویر عطا فرما۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔